السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج یوسف خان دو فلماں میں تہاڈی خدمت وچ لے کے حاضر ہو رہیا ہاں، جیہڑی تہانوں یوٹیوب تے نہیں ملن گیاں۔ نہایت شاندار فلماں، تسی ویکھو گے تے تہانوں مزہ آئے گا۔ اک پتر اک ویر، 10 اپریل 1981 بروز جمعہ ریلیز ہون والی اک پتر تے اک ویر اک سوشل موضوع تے بنائی گئی نہایت ہی شاندار فلم ہے اور ایہہ اک کامیاب فلم ہے۔ اس فلم نوں میر کلی فلم نے ریلیز کیتا ہے۔ ایہہ اک بلیک اینڈ وائٹ فلم ہے۔ ناظرین، ایہہ اک ایوریج فلم سی۔ اس فلم وچ ٹائٹل رول یوسف خان تے مصطفیٰ قریشی نے ادا کیتا ہے۔ اس فلم وچ حبیب نے صبیحہ تے نیّر سلطانہ دوناں دے خاوند دا کردار ادا کیتا ہے۔ اداکار یوسف خان، نجمہ، مصطفیٰ قریشی، صبیحہ خانم، نیّر سلطانہ، حبیب، رنگیلا، حبیب، صائقہ اورنگزیب، ادیب، ظہیر شاہ، الطاف خان، جگی ملک، چنگیزی تے عشرت چوہدری۔ ہدایت وحید ڈار، فلمساز چوہدری محمد صدیق محمد لطیف، مصنف تنویر کاظمی تے موسیقی ماسٹر عنایت حسین۔ شاعر سن احمد راہی، نازش کشمیری، خادم عباس۔ گلوکارہ نور جہان، ناہید اختر، شازیہ، انشا ڈار تے کیمرہ مین سرور گل۔ ناظرین، تہانوں ایہہ میری معلومات اچھی لگی ہووے تے میرے چینل نوں سبسکرائب وی کر دیو، لائک we کر دیو تے شیئر we کر دیو۔ تے نیکسٹ ویڈیو تک اللہ حافظ۔